اور اس کے بعد 2017 کی تاریخ دیکھو، میں امیر المجاہدین فنافی خاتم النبیین صلی اللہ علیہ وسلم علامہ حافظ خادم حسین رضوی رحمۃ اللہ تعالیٰ علیہ آپ کی عظمت نوں بھی سلام کردا چلا جاواں۔ اے تسی صحابہ دے واقعات سنے اور اسی پڑھتے رہے، بیان کرتے رہے، تسی سنتے رہے کہ صحابہ نے اس طرح قربانیاں دیتیاں۔ جدو 2017 دی واری آئی تو فیض آباد جا کے شل کھا کے سردی برداشت کر کے ظلم و ستم برداشت کر کے امیر المجاہدین نے شہزادیاں نے پروانیاں نے دیوانیاں نے ثابت کر دیتا کہ حضور دے صحابہ نے بھی قربانیاں دیتیاں سن، صحابہ دی سنت آج اسی بھی ادا کر رہے ہیں۔ وہ امیر المجاہدین رحمت اللہ تعالیٰ علیہ کل پرسوں اتوار والے دن لاہور دے اندر یتیم خانے رحمت للعالمین مسجد دے سامنے مین روڈ دیتے آپ دے 40ویں دا پروگرام ہے۔ تے میں آج گل کردا جاواں، پیچھے جی ایک لاہور جلسی ہوئی ہے مینار پاکستان تے، باہرلے ملک کہہ رہا سی جی کہ جی خادم رضوی دے جنازے جتنی عوام ہونی چاہیے تھی۔ میں کہا تو بھی مر جا، تیرا خاندان بھی مر جائے، اور نواز شاہ دوسرے عمران علی اسمبلی دے پورے اراکین مر جان، ساریاں میتاں تے رکھ دو، پھر بھی خادم رضوی دے جنازے والا انداز نہیں ہو پورا کر سکتا۔ سبحان اللہ۔ کیونکہ ممتاز قادری اور پیر جماعت علی شاہ دیدار علی شاہ صاحب علم الدین شہید رحمت اللہ علیہ آپ تے جدو جنازہ پڑھان لگے نا تے مصلی تے کھڑے ہوئے، نظر اٹھا کے دیکھی تے غش کھا کے ڈگ گئے، ہوش آیا، عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ساری زندگی میں حدیث پڑھائیاں، ساری زندگی تواڈے دین کی تبلیغ کی تھی، مینوں کدے خواب وچ بھی زیارت نہیں جے کرائی، اج علم الدین دے جنازے بنفس نفیس خود تشریف لے آیا۔ سبحان اللہ۔ اس دور کے اندر غازی علم الدین شہید رحمت اللہ علیہ دا 6 لاکھ بندیاں نے جنازہ پڑھیا سی۔ پھر ممتاز قادری دے جنازے دی واری آئی، ایجنسیاں دے کیلکولیشن دے مطابق 40 لاکھ بندہ اور لیاقت باغ دے اندر سی، جڑی باہر والی عوام سی وہ حساب ہی کوئی نہیں ہے۔ تو پھر عاشقاں دے سردار اہل اسلام دے دلاں دی دھڑکن امیر المجاہدین دی واری آئی، علی تک پکی رپورٹ ہی کو نہیں، کوئی 1 کروڑ دے اڑیا کھلوتا، کوئی 1.5 کروڑ دے اڑیا کھلوتا، تو کوئی 2 کروڑ دیا تکبیراں دے رہے۔ سبحان اللہ۔ یہ اگر نشہ ہے تو ڈاکٹر اقبال بولے کہ لگا کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے۔ اے حضور دے نال پیارا، حضور دے نال محبت، نماز پنجگانہ دی پابندی، اپنے آس پاس پڑوسیوں دے نال حسن سلوک، بہن بھائیوں دے حق حسن اخلاق دا مظاہرہ کرتے ہویا، حقوق اللہ اور حقوق العباد دی پاسداری کرتے ہویا، فارغ ٹائم دے وچ بیٹھ کے درود پاک دی کثرت، علماء فرماتے نے جڑا بندہ ڈیلی 313 مرتبہ درود پاک پڑھدا وے او دا شمار کثرت وچ پڑھن والے درود وچ لوگاں دے شمار۔ اس واسطے اج دا پیغام ہے کہ محبت رسول دل وچ بچا لو، جذبہ عشق نبی دل میں بسائے رکھنا، جذبہ عشق نبی دل میں بسائے رکھنا، ارے یارو یہ خزانہ ہے لٹیروں سے بچائے رکھنا۔ اللہ دی بارگاہ دے اندر دعائیں مندی توفیق نصیب فرمائے۔